الذي نزل الفرقان على عبده ليكون للعالمين نذيرا. شهادة أن لا إله إلا الله وحده لا شريك له ولا نظير له لا ند له ولا مثل له ولا مثيل له. ثم نشهد أن سيدنا وسندنا وحبيبنا وشفيعنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والذين آمنوا وهاجروا وجاهدوا في سبيل الله والذين آووا ونصروا أولئك هم المؤمنون حقا لهم مغفرة ورزق كريم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللہ تبارک و تعالی نے دین اسلام دے اندر جتنے احکامات اور جتنے اعمال لازم فرمائن وہ تمام عمل اور تمام احکام اللہ دے ہاں بہت ہی زیادہ پسندیدہ اور محبوب ترین عمل ہے. دنیا دے اندر دنیا دے اقوام اور دنیا دی
تہذیباں دے اندر جو عمل پسند کیتے جاندے ہیں اور وہ عمل اور افعال سلیم الفطرت اور سلیم الطبع اور سلیم العقل لوگوں دے نزدیک بھی پسندیدہ سمجھے جاندے ہیں، وہ تمام دے تمام عمل اللہ نے شریعت بنا کے، دین بنا کے امت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم واسطے منتخب اور مقرر فرمائے۔ اس واسطے آج شریعت دے اندر جو حکم بھی موجود ہے، جو عمل بھی موجود ہے، جو طریقہ زندگی گزارن دا موجود ہے، وہ صرف اللہ دے نزدیک پسندیدہ نہیں بلکہ دنیا دیا جتنیاں قوماں ہیں، جتنیاں تہذیباں ہیں، ہر قوم تے ہر تہذیب دے اندر وہ پسندیدہ سمجھے جاندے ہیں، بہترین عمل سمجھے جاندے ہیں۔ البتہ اتنا ضرور ہے کہ جس انسان دے اندر فطرت سلیمہ موجود ہے اور جس دا عقل سلیم اور عمدہ اور بہترین عقل ہے، اس دے نزدیک وہ عمل بھی پسندیدہ ہے جڑا عمل اللہ نے شریعت دے اندر لازم فرمایا۔ مثال دے طور تے سب تو زیادہ قرآن مقدس دے اندر بھی اور محمد الرسول اللہ دی احادیث مقدسہ دے اندر بھی، دین اسلام دے اندر، شریعت اسلامیہ دے اندر جس عمل نو، جس فعل نو، جس چیز نو سب تو زیادہ پسند کیتا گیا ہے اور سب تو زیادہ جس نو منتخب کر کے تے لازم کیتا گیا ہے مسلمانوں تے، وہ ہے سچ بولنا۔ اور سچ بولنا ایسی عادت ہے، ایسا عمل ہے جیڑا صرف اسلام دے اندر پسندیدہ نہیں بلکہ دنیا دی تمام اقوام دے اندر پسندیدہ۔ ہر سلیم الفطرت آدمی، ہر سلیم العقل آدمی سچ بولن نو پسند کرتا ہے کہ سچ بولنا اچھی چیز ہے، اچھی عادت ہے، اچھی خصلت ہے۔ اسی طرح اسلام نے امانت داری نو، دیانت داری نو منتخب کیتا ہے، پسند کیتا ہے۔ دنیا دی کوئی قوم ایسی نہیں، کوئی تہذیب ایسی نہیں جڑی امانت داری نو اور دیانت داری نو پسند نہ کرے۔ ہر تہذیب والے اور دنیا دی ہر قوم دے افراد امانت داری نو کیا کریں دے؟ پسند کریں۔ اسی طرح وعدہ دی پاسداری کرنا، وعدے اتے قائم رہنا، وعدے اتے پکا رہنا، یہ صرف اسلام دا پسندیدہ عمل نہیں بلکہ دنیا دی ہر قوم دا پسندیدہ عمل ہے کہ جیڑا بندہ زبان کرے کسے نال، وعدہ کرے، اس نو پورا کرنا چاہیے۔ اسی طرح زنا کرنا، بے حیائی، فحاشی، عریانی، اس نو ہر سلیم الفطرت آدمی، ہر سلیم الطبع آدمی، ہر شریف آدمی حیاداری نو اور عفت پاک دامنی نو پسند کریندا ہے اور اس نو اچھا سمجھے۔ بے شرم بے حیا آدمی دی گل نہیں، حیادار آدمی دی گل نہیں، سلیم الفطرت آدمی دی گل نہیں۔ ہر سلیم الطبع آدمی زنا نو، بدکاری نو، بے حیائی نو ناپسندیدہ سی۔ اسلام نے بھی اس چیز نو پسند کی۔ اس واسطے دین اسلام دا ہر عمل اور ہر حکم پسندیدہ ہے۔ اسی طرح شریعت دے اندر
اللہ تعالیٰ نے دوسرے لوگاں نال، دوسرے انساناں نال ہمدردی کرنا، محبت کرنا، خیر خواہی کرنا، اچھے طریقے نال پیش آونا، اچھا رویہ اختیار کرنا، اسلام نے اس کو پسند کیتا ہے اور دنیا دیا تمام قوماں اس عمل کو پسند کریں گے کہ دوسرے لوگاں نال بھلائی کرو، ہمدردی کرو، خیر خواہی کرو، انہاں دی امداد کرو، ہر معاملے دے اندر، مشکل دے اندر، پریشانی دے اندر دوجے لوگاں دے کم آونا، انہاں دی مدد کرنا، انہاں دے نال ہمدردی نال پیش آونا، یہ صرف اسلام دا پسندیدہ عمل نہیں بلکہ دنیا دی ہر قوم دا پسندیدہ عمل۔ لہذا اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر جو جو حکم بھی لازم کیتا ہے، جو عمل بھی لازم کیتا ہے، وہ دنیا دا پسندیدہ عمل ہے۔ اللہ تعالیٰ نے کچھ عمل اور کچھ چیزاں اپنے واسطے پسند کیتیاں اور کچھ چیزاں مخلوق واسطے پسند کیتیاں۔ اپنے واسطے کیڑی چیز پسند کیتی ہے؟ اللہ تعالیٰ نے اپنے واسطے اپنی توحید نو پسند کہ لوگ مینو وحدہ لا شریک سمجھے، میرے نال کسے نو بھائیوال تے شریک نہ بناویں، میری صفتاں وچ سب تو پہلے تو میری ذات دے وچ کسے نو شریک نہ کیتا ونجے۔ دنیا دے اندر پوری 14 طبق دی کائنات دے اندر میری جیسی مبرہ ذات، سبحان ذات، پاک ذات، اعلیٰ ذات، عرفہ ذات، پوری 14 طبق دی کائنات دے اندر دوسری کوئی ذات نہیں۔ اس واسطے میری ذات دے وچ بھی کہنوں شریک نہ کیتا جاوے، میرے برابر کسے نو نہ سمجھائے۔ میں ذات دے وچ بھی اکیلا تے میریاں صفتاں وچ بھی کہنوں شریک نہ بنایا ونجے، میرے کمالاں وچ بھی کسے نو شریک نہ کیتا جائے، میریاں شاناں دے اندر بھی کسے نو شریک نہ کیتا جائے۔ جتنیاں بھی میریاں صفتاں تے میرے کمال ہیں، انہاں صفتاں تے انہاں کمالات دے اندر میں یکتا ہاں، اکیلا ہاں، کوئی شریک نہیں۔ اللہ تعالیٰ نے اپنی توحید نو پسند کیتا ہے، جو میرے بندے، اے میری مخلوق اور خاص طور تے انسان میرا کسے نو شریک نہ بناویں۔ اللہ نے اپنی ذات دے واسطے کیڑی شے نو پسند کیتا ہے؟ توحید نو۔ او ذات دے وچ بھی اکیلا، او صفتاں وچ بھی اکیلا، او شاناں تے کمالاں وچ بھی اکیلا۔ وت اللہ نے اپنی ذات دے واسطے اپنی حمد نو پسند کیتا کہ لوگ میری تعریف کریں، انسان میری تعریف کریں، جنات میری حمد تے ثنا کریں، فرشتے نورانی مخلوق بھی میری حمد تے ثنا کرے۔ 14 طبق دی کائنات دے اندر چھوٹی مخلوق ہے یا بڑی مخلوق ہے، ہر مخلوق میری حمداں بیان کرے، میری تسبیحاں بیان کرے، میری ثناواں بیان کرے۔ ہر مخلوق دی ہر ادا دے اندر انہاں دی زبان وچوں، انہاں دی اداواں وچوں، انہاں دی حالتاں وچوں، انہاں دی ہر کیفیت دے وچوں میری حمد ظاہر ہوئے، میری ثنا ظاہر ہوئے، میری تسبیح ظاہر۔ اور تیسری چیز اللہ تعالیٰ نے انساناں واسطے اپنی ذات دے واسطے انساناں کولوں کیڑی چیز پسند کیتی ہے؟ انسان اللہ دا شکر ادا کرے، ہر مخلوق اللہ دا شکر ادا کرے، نوری انت اللہ دا شکر ادا کریں، ناری انت اللہ دا شکر ادا کریں۔ کوئی مخلوق بھی ہے، بری مخلوق، بحری مخلوق، عرشی مخلوق، فرشی مخلوق، ہر مخلوق اللہ دا شکر ادا کرے، اللہ دیا نعمتاں،
اللہ دیا نعمتوں دا شکر ادا کرے تے اقرار کرے اس بات دا جو اللہ اے جیڑیاں نعمتیں نے تیری طرفوں آئیاں ہیں، اے سارے انعام تے تمام احسان تیری ذات دی طرفوں آئیں، اساں آپ خود اے نعمتاں حاصل کرن جوگے نہیں ہیں، اساڑے اندر اتنی سکت نہیں، اتنی طاقت نہیں، اتنی قوت نہیں، اتنا اختیار نہیں، اتنی مجال نہیں، اساں اس قابل بھی نہیں جو اے نعمتاں خود حاصل کر سکاں۔ اللہ تے انعام کیتا ہے سانو نعمتاں عطا کیتی، یعنی اساں تیرا شکر ادا کردے ہاں تے تیرے شکر ادا کرن دے اندر اس گل دا اقرار کردے ہاں جو اللہ تو راضی ہو جا سارے ہوتے، لہٰذا اے ساریاں نعمتاں تیریاں دیتی ہوئیاں، ساڈا کچھ بھی کوئی۔ تو کتنی چیزاں آ گئیاں، ترائے چیزاں جڑیاں اللہ پسند کریندا ہے اپنی ذات دے واسطے، جو بندہ مینو وحدہ لا شریک منے، صرف بندیاں دے اندر نہیں بلکہ جنات بھی مینو وحدہ لا شریک منن، نوری فرشتے بھی مینو وحدہ لا شریک منن، انسان بھی مینو وحدہ لا شریک منن، ساری کائنات دی مخلوق، بر دی مخلوق، باہر دی مخلوق، سمندراں دی مخلوق اور صحراواں دی مخلوق، زمین دے تلے والی مخلوق، اتے والی مخلوق، فضاواں والی مخلوق، ہر مخلوق مینو وحدہ لا شریک تسلیم کرے، ذات دے اعتبار نال بھی، صفت دے اعتبار نال بھی، کمالات دے اعتبار نال بھی میں وحدہ لا شریک ہاں۔ اور دوسری چیز اللہ پسند کریندا ہے ساری مخلوق میرے سامنے عاجزی پیش کرے، میریاں تعریفاں کرے، میریاں کبریائیاں بیان کرے، میریاں عظمتاں بیان کرے، میریاں حمداں تے میریاں تسبیحاں تے میریاں ثناواں بیان کرے، اپنے عمل نال بھی، اپنے افعال نال بھی، اپنے احوال نال بھی، ہر حرکت تے ہر سکون دے ذریعے ہر مخلوق دے وجود وچوں میریاں حمداں ظاہر تے تیسرے نمبر تے ہر مخلوق میرا شکر ادا کرے تے اقرار کرے اس گل دا جو اللہ اے ساریاں نعمتاں اے تیریاں دتی ہوئیاں، اساڈے پاس کچھ بھی نہیں، اساں کہے شے دے بھی مالک نہیں۔ اے تو ہویا اللہ دا حق جڑا اللہ پسند کریندا ہے، جو اے جڑے میرے حق ہے نا، میرے حق کسے مخلوق نہیں دے۔ اور سب تو بڑا ظلم ہے بھی ہو جو حق ہوئے اللہ دا تے بندہ اس دی مخلوق نو دے، ظلم ہے یا نہیں؟ جیڑی عزت مالک دی ہے، سردار دی ہے، حاکم دی ہے تے او عزت بندہ اس دے نوکر تے چاکر تے اس دے خادم نو دے تا سب تو بڑا ظالم بھی او بندہ ہے، سب تو بڑا جاہل بھی او بندہ ہے، سب تو بڑا احمق بھی ہوئے جو جیڑی عزت سردار نو دیونی آئی، جیڑی عزت آقا نو دیونی آئی، جیڑی عزت ایک مالک نو دیونی آئی، جیڑی عزت ایک بادشاہ نو دیونی آئی، اس دے غلام تے نوکر نو جڑا بندہ دیوے اس تو بڑا جاہل بھی کوئی نہیں، اس تو بڑا ظالم بھی کوئی نہیں، اس تو بڑا بے عقل تے احمق بھی کوئی نہیں۔ اللہ فرماندا ہے جیڑی عزت تساں مینوں دیونی ہے، جیڑی شان میرے واسطے مننی ہے، جیڑا مقام تے جیڑی عظمت میرے واسطے تسلیم کرنی ہے، وہ میری مخلوق واسطے کدی نہیں کر سکتا۔ یہ اگر کرے سو تو اے کیا بن سی؟ شرک بن سی، اے توحید دا انکار بن سی۔ تے اللہ فرماندا ہے سب تو وڈی جیڑی چیز مینوں پسند ہے وہ ہے میری توحید ہے۔ جو بندہ میری شان میرے واسطے مننے، میری عظمت میرے واسطے مننے، میری ذات دا کسے اور نو شریک نہ بناوے۔ اس واسطے اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر جس مسئلے دے اتے سب تو زیادہ زور دیتا ہے نا تے جس نو فرمایا اس مسئلے دے اتے جنت تے دوزخ دا فیصلہ ہونا نے، جڑے میری توحید نو منسن او جنتی بنسن تے جڑے میرے توحید دے منکر ہوسن او پکے جہنمی بنسن۔ سب تو پہلا جڑا فیصلہ ہونا ہے نا، سب تو بنیادی جس دے اتے کامیابی تے ناکامی دا دار و مدار ہونا ہے، ہمیشہ ہمیشہ واسطے جڑا کامیاب ہونا ہے یا ہمیشہ ہمیشہ واسطے جڑا ناکام ہونا ہے، وہ مسئلہ ہونا ہے توحید دا، عقیدے دا، شرک تے کفر دا۔ سمجھ آندی پئی یا کوئی؟ اگر شرک نس کیتا اللہ نا، گناہ ہو گئے نا اس کو، اللہ دے رسول نے فرمایا اول تا اللہ معاف کر دے سی، جو اس دی رحمت بے کنار ہے،
جے اگر سزا ہو بھی گئی تو ایک نہ ایک دہاڑے وہ جنت ضرور داخل ہو سی، اپنی اس توحید دے صدقے نال، اپنے ایمان دے صدقے نال ایک نہ ایک دن جہنم چوں کڈ کے تے جنت چلا اس کو پہنچے سی۔ ہمیشہ دی ناکامی نہیں ہے، بہرحال سزا ہونی ہے گناہ دی۔ مسلمان اگر اللہ دی حداں تروڑے، اللہ دے حکماں دی خلاف ورزی کرے تو سزا دا حقدار تو ہے نا، تے پھر وہ بادشاہ ہے جے چاہے تو معاف ہی کر سکتا ہے، معاف ہی کر سکتا ہے۔ لیکن یہ امید رکھ کے تے بندہ آکھے معاف کر دے سی یقینی طور تے، یہ بھی جہالت تے بے وقوفی ہے۔ جس چیز دی کسے کولوں امید کیتی جا سکتی ہوئے تے اس امید نو بندہ یقین نال تبدیل کرے جو یقینی یہ چیز ہے، تے یہ بھی جہالت ہے۔ امید نو امید دی حد تک رکھے، یقین نہ بناوے۔ امید تو ہے جو اللہ معاف کر دے سی، لیکن یقین نہیں، کیوں جو اللہ تعالیٰ دا قانون بھی تو ہے نا، عدل تے انصاف۔ بہرحال بات دوسرے پاسے جا رہی، یہ چیزیں ہیں اللہ جڑیاں اپنے واسطے پسند کیتی ہیں، تے کچھ چیزاں جڑیاں اللہ مخلوق واسطے پسند کریں دے۔ اللہ پاک فرماندا ہے میں یہ چاہتا جو میرے بندے ہو تساں میرے مخلوق نال بھی اس طرح دا معاملہ کرنا ہے۔ میری مخلوق کیوں؟ اس واسطے جی میں اپنی صفتاں پیاری ہیں، جنوں میں جس طرح مینوں اپنی توحید پیاری ہے، جی مینوں اپنی حمداں تے ثناواں پیاری ہیں، جی مینوں اپنی تسبیحاں پسند ہیں، اسی طرح دوسرے نمبر تے مخلوق نال احسان کرنا مینوں پسند، کیونکہ وہ میری مخلوق ہے، میں اس نو پیدا کیتا ہے، وہ میری مخلوق ہے۔ میری مخلوق نال بھلا کرنا، احسان کرنا، اچھائی کرنا اور اچھا رویہ کرنا، انہاں نال ہمدردی دا برتاؤ کرنا، یہ مینوں توحید تو بعد پسند۔ اور یہ میں اپنے کولو گھڑ گھڑ کے نہ پہ کریں گا، اللہ دا قرآن ہے۔ اللہ تعالیٰ نے کئی مقامات پہلے اپنی توحید دا مسئلہ دسا ہے، اللہ تعبدو الا اللہ، اللہ تعبدو الا ایہ، اللہ دے سوا کسے دی بندگی نہیں، کسے دی پوجا پاٹ نہیں، کسے دے سامنے عاجزی نہیں، کسے دے سامنے شور و پکار نہیں، اللہ دے علاوہ کسے دی کبریائی نہیں، کسے دی عظمت نہیں، کسے دی شان نہیں، کوئی وحدہ لا شریک نہیں، ایک اکیلا ہے جڑا واحد تے لا شریک ہے، اللہ تعبدو الا ایہ۔ اور بندہ کو بھی اقرار کرایا ہے، تساں بھی آکھو ایاک نعبدو و ایاک نستعین، اللہ عبادت بھی صرف تیری کریں دیاں، مدد بھی صرف تیرے کو منگ دیاں، مشکل کشا بھی صرف تو، حاجت روا بھی صرف تو، سوراں پکاراں سننے والا بھی صرف تو، اللہ آجیاں دے لائق بھی صرف تو۔ پہلی توحید تے اس تو بعد وبالوالدین احسانا، فٹ اللہ نے ایک جملہ توحید دا بول کے تے دوسرے نمبر تے کیا فرمایا؟ وبالوالدین احسانا، میرے نال کسے نو شریک نہیں بناونا، میری عبادت دے اندر، میری صفتاں دے اندر، میرے کمالاں دے اندر، میری شاناں دے اندر، میری خالقیت دے اندر، میری مالکیت دے اندر، میری ربوبیت دے اندر، میری الوہیت دے اندر کسے نو شریک نہیں بناونا۔ تے وت اللہ کریم کے کرائیں، اللہ فرماندا ہے وبالوالدین احسانا، اپنے ماں باپ نال احسان کرنا ہے۔ اللہ دی مخلوق ہے نا ماں باپ بھی، بالوالدین احسانا، اللہ دی مخلوق نال احسان کرنا ہے۔ وت مخلوق دے درجے تائیں ہر معاملے دے اندر درجہ بندی ضرور ہے۔ دنیا دے اندر اللہ پاک نے جتنیاں مخلوق ہیں ساری مخلوقاں نالوں، ساری مخلوق نال اللہ نے احسان کرن دا حکم دیتا ہے۔
مگر اس مخلوق وچوں سب تو زیادہ احسان دے مستحق ماں باپ ہیں، تاں انہاں دا پہلا ذکر فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا۔ جڑا بندہ ماں باپ دے نال احسان نہیں کر سکدا، ماں باپ دے نال اچھا برتاؤ نہیں کر سکدا، ماں باپ دے نال محبت تے پیار نال نہیں بول سکدا، او ہور کہندے نال کے احسان کرے سی۔ عقل ہی نہیں من۔ ماں باپ جنہاں اس نو پالیا پوسیا وڈا کیتا، محبتاں اپنیاں نچھاور کیتیاں، ساری زندگی محنت کر کے مزدوریاں کر کے اس نو پالیا تے اس نو جناب پڑھایا، او جوان کیتا، جلے اس درجے تک جنہ ہستیاں نے اس نال محبت دی انتہا کر دیتی، ہمدردی دی انتہا کر دیتی، پیار تے شفقت دی انتہا کر دیتی، احسانہ دی انتہا کر دیتی، او جنہ ہستیاں نے اتنا پیار اس نال کیتا جو اپنی جان جوکھنج پائی، مگر اپنی اولاد دے واسطے ہمدردی تے خیر خائی ظاہر کیتی ہے، بھلا تے احسان کیتا ہے۔ آج او جلے ضعیف العمر تھی گئے ہن او مستحقن جو انہاں دے نال احسان کرے، تے ہن اے نوجوان بیٹا اگر ماں باپ نال نہیں کر سکدا تو ہور کہندے نال کرے سی۔ تا اللہ پہلے ماں باپ کا ذکر کیتا ہے وَبِالْوَالِدَيْنِ احسانا، ماں باپ دے نال احسان کرنا ہے۔ تے اون دے بعد اللہ کریم فرماندا ہے میری طرفوں تا حکم ہے جو کوئی مخلوق بھی ہے، میری ادنا مخلوق ہے یا اعلیٰ مخلوق ہے، چھوٹی مخلوق ہے یا بڑی مخلوق ہے، حتیٰ کہ پاک جانور یا پلیت جانور کوئی بھی ہے، درندے یا پرندے یا چرندے، زمین دے تلے رہن والی مخلوق ہے یا زمین دے اوتے رینگن والی مخلوق، کوئی مخلوق ہر میری مخلوق تیرے احسان دی مستحق۔ اللہ دے پاک پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اللہ دے پاک نبی فرما دین الخلق عیال اللہ، او لوگو اللہ دیاں جتنیاں مخلوق ہیں اللہ دا عیال ہیں۔ اللہ دی مخلوق اللہ دا کہ سارے بولو الخلق عیال اللہ، اللہ دی مخلوق اے اللہ دا عیال ہے۔ تے عیال کس نو آدن؟ جویں عام زبان دے اندر تساں اردو دے اندر بھی لفظ استعمال کر دیو، میرے اہل و عیال، میرے اہل و عیال، اہل و عیال او افراد جنہاں دی روٹی پانی تے جنہاں دی کفالت کرنا تے جنہاں دی ذمہ داری ہر چیز تے ہر معاملے دی اس دے ذمے ہوئے، جس دے ذمے انہاں دا روٹی پانی، اے اہل اے عیال ہیں اس بندے دے۔ یہ کیا ہے؟ عیال بیوی مردہ عیال، بچے مردہ عیال، تے او افراد جڑے اس دے گھر پلدے پین یا جنہاں نو پلیندا پیا ہے، جنہاں نو کھویندا تے پلیندا پیا ہے، اے عیال اس بندے مرد۔ اللہ فرماندا ہے الخلق عیال اللہ، اللہ دی ساری مخلوق اللہ دا عیال ہے، یعنی اللہ پاک نے انہاں دا روٹی تے پانی تے کھانا تے پینا تے ضرورت تے ہوا تمام چیزاں اللہ نے اپنے ذمے لے لیاں، اپنی مخلوق دیاں ساریاں ضرورتاں پوریاں کرنا، انہاں نو کھواونا تے پلاونا، انہاں دیاں ضرورتاں پوریاں کرنا، انہاں دیاں مشکلاں حل کرنا، ہوا تے آکسیجن دا انتظام کرنا، ہر طرح دی انہاں دی ضرورت نو پورا کرنا ایک کہندی ذمہ داری ہے۔ اس واسطے اللہ دے پاک نبی فرما دین الخلق عیال اللہ ومن احسن عیالی، تے جڑے بندے نے اللہ دی مخلوق نال احسان کیتا، اللہ دے عیال نال احسان کیتا، او بندہ بھی اللہ دا محبوب بن گیا۔ اللہ اون دے نال احسان کریندا ہے جڑا اللہ دی مخلوق نال احسان کریندا ہے، اللہ دے عیال نال احسان کریندا ہے۔ ساری جتنی مخلوق ہے ہر مخلوق نال چاہے چھوٹی ہے یا بڑی ہے، حتیٰ کہ چینٹی نال بھی احسان کر، حتیٰ الوساد تے پیر نہ دے جو دے چا مار سٹے تے ہن کہیں پوچھنا، لیکن یہ اگر بچے سی بھائی اے بھی اللہ دی مخلوق نہیں، اے بھی اللہ دی مخلوق
ایک جمعے تے میں تھانوں واقعہ سنایا مختصر، ایک بہت بڑا محدث حدیثاں لکھن والا، کہ لکھن والا نبی دی حدیثاں لکھن والا، حدیث لکھدا بیٹھا رات دے کسے ٹائم یا دن دے کسے ٹائم، تے اچانک ایک مکھی اڑ کے تے اس قلم دی چونج دے اتے آ بیٹھی، تے او قلم دے اتے جڑا روشنائی یا سیاہی جڑی لکھی آئی اس نوں چوسن لگ گئی، اس دی نظر پہ گئی، اس نے وہ قلم اتھاں ہی روک لئی، اتھاں ہی روک بھئی یہ شودی اللہ دی مخلوق ہے، تے بھی پیاسی یا بکھی ہے، چلو اے بھی پیٹ بھر گھنے، میں وت قلم بول لے سا، میرا کیڑا کوئی نقصان ہونا ہے، چلو اس دا پیٹ تو بھری وئیں۔ مکھی اور روشنائی چوس کے تے اڑ گئی۔ اس نے پھر حدیثاں لکھنیاں شروع کیتیاں، جلے اس دی موت آئی اللہ دے سامنے پیش ہویا تے اللہ پاک نے پوچھیا میرا بندہ کیڑی چیز لے کے آیا ہے، کیڑا نیک عمل سونا عمل میرے دربار گھننا ہے؟ عرض کیتا اللہ سائیاں نیک عمل تو ہور بھی میں کرندا رہا، تینوں راضی کرن دی کوشش ساری زندگی کیتی، مگر ایک عمل جڑا میرا پیش نظر ہے اور مینوں امید ہے جو اس عمل دے صدقے میری نجات ہو سی، اور تیرے سونے محبوب محمد دیاں حدیثاں لکھیاں ساری حدیثاں لکھدا رہا، تیرے نبی دے پاکیزہ فرمان لکھدا رہا اور امت تک پہنچاون دی کوشش کردا رہا، انہاں نوں کتاباں دے وچ محفوظ کیتم تاکہ امت دی ہدایت دا سامان پیدا ہو جائے۔ اللہ سائیاں اے ایک ذخیرہ تے ایک عمل جڑا ذریعہ نجات ہے میرا، اے تیرے سامنے پیش کردا۔ اللہ نے فرمایا اے بھی عمل تیرا سونا ہے، مگر آج تیرے عمل دی جڑی تیری نجات جڑی ہونی ہے نا جس عمل دی وجہ تو او اے نہیں، او مکھی والا عمل ہے، او مکھی والا عمل جیڑا عمل تے کیتا جو اللہ دی رضا واسطے، جو اے بھی مخلوق ہے تے اے بھی رج کے اپنا پیٹ بھر لے، او عمل مینوں تیرا بڑا پسند ہے۔ سبحان اللہ۔ دیکھو نا کچھ عمل ہوندے چھوٹے عمل ہوندے لیکن او دل دی گہرائی وچوں نکل دے، صرف اللہ دی رضا واسطے ہوندے نے، او عمل بڑے شان والے ہوندے نے جڑے دل دیاں گہرائیاں وچوں نکلے نے، جنہاں دے اندر ایک رائی دے برابر بھی اور کوئی مقصد نہ ہوئے، صرف اور صرف اللہ دی خوشنودی ہوئے، نہ جنت گھننا ہوئے، نہ دوزخ تو بچنا ہوئے، نہ رحمتاں گھننا ہوئے، نہ برکتاں گھننا ہوئے، نہ کامیابیاں پاونا ہوئے، نہ عزتاں پاونا ہوئے، نہ جنت دیاں حوراں گھننا ہوئے، نہ جنت دیاں نہراں دا قبضہ لینا ہوئے صرف مقصد اللہ نو راضی کرنا۔ سبحان اللہ۔ تو جلے اللہ راضی ہو گیا تو ہر شے وچے آ گئی۔ تو اللہ پاک نے اس دی نجات تے اس دی کامیابی دا ذریعہ وہ مکھی والا عمل بنا دیتا۔ تو اللہ دی مخلوق جو ہے اللہ نو بڑی پیاری ہے، اللہ اللہ۔ اس واسطے اللہ دے پاک پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، او بندہ جس بندے نے کسے مسلمان بھرانو رج کے روٹی کھوائیے، کھانا کھوائے، وقت اس نو ٹھنڈا میٹھا پانی پلائے، مگر مقصد اللہ نو راضی کرنا ہے۔ مقصد کے ہے اللہ نو راضی کرنا منصود ہے۔ اللہ دے پاک رسول محمد کریم فرمانے اللہ پاک اس نو جہنم دیاں 7 خندقاں کو دور کر دیندا ہے، جہنم کو اتنا دور کر دیندا ہے جو 7 خندقاں جہنم کو دور ہو جاندا ہے۔ ایک غریب مسلمان نو ایک دفعہ کھانا کھواونا تے ایک خندق کتنی ہے؟ 500 سال دے مسافت، 2 خندقاں دے درمیان کتنی مسافت ہے؟ 500 سال دی۔ 7 خندقاں اللہ اس نو جہنم کو دور فرما دیندا ہے۔ ایک مسلمان بھرا نو کھانا کھواونا اللہ نو اتنا پسند ہے۔ اس واسطے میاں اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا المسلم اخو المسلم، مسلمان مسلمان دا بھائی ہے۔ المسلم اخو المسلم لا یظلمہ ولا یسلم، مسلمان دوسرے مسلمان تے نہ ظلم کر سکتا ہے تے نہ اس نو ظالم دے حوالے کر سکتا ہے، نہ آپ ظلم کریں دے نہ ظالم دے
حوالے کریں. لا یظلم ولا یسلم ومن کان فی حاجت اخی کان اللہ فی حاجت. اللہ دے پاک رسول نے فرمایا جیڑا بندہ اپنے بھرا مسلمان دی کہیں ضرورت دی خاطر کہیں حاجت دے واسطے اس دے نال چل پوندا ہے. اللہ دے پاک پیغمبر نے فرمایا جیڑا مسلمان کسے مسلمان دی حاجت پوری کرن واسطے اس دے نال چلدا ہے اللہ پاک اس دے نال چل جاندا ہے. اللہ اس دی حاجت پوری کرنے واسطے اللہ دی رحمت تے نصرت اس دے نال ہو جاندی. من کان اللہ فی حاجت اخیہ کان اللہ فی حاجتی ومن فرج قربت الدنیا ومن فرج عن مسلم قربت الدنیا فرج اللہ قربات یوم القیامہ. اللہ دے پاک پیغمبر نے فرمایا جس بندے نے مسلمان دی ایک حاجت مشکل دور کی تھی اللہ پاک قیامت والے دن اس دیاں ساریاں مشکلاں دور کر دے. یہ بھی نیک عمل نے متا کو بچھڑیاں نمازاں تے روزے مسلمان نال ہمدردی کرنا احسان کرنا نیکی کرنا اللہ نو بہت پسند ہے. اس واسطے دوستو اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیث پاک دے اندر اللہ دے نبی دے فرامین تے ارشادات بھرے پین حدیثاں ایسے ارشادات دے نال جنہ دے اندر مسلماناں نال احسان کرنا بھلائی کرنا تے انہاں نال نیکی کرنا اس دا اجر ثواب اللہ دے ہاں کتنا زیادہ ہے. اللہ دے پاک نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم نے بڑی کثرت دے نال بیان فرمایا. اس واسطے مسلمان دے نال نیکی کرنا تے احسان کرنا اے عظیم عمل ہے تے دوجا مسلمان دی مشکل موقع دے اندر مدد کرنا اے بھی سب تو بڑا عظیم عمل ہے. دوسری حدیث نبی سونے دی اللہ دے پاک نبی نے فرمایا مثل المؤمنین مومن آدمی دی مثال کنی آرے. اللہ دے پاک نبی نے فرمایا کجسد مثل جسم دے اذا اشتکا عضو جویں ایک جسم دے اندر ایک عضو دے اندر تکلیف یا درد آ ونجے اکھ دے اندر تکلیف ہوئے کان دے اندر تکلیف ہوئے دھاڑ دے اندر تکلیف ہوئے انگلی دے اندر درد تے تکلیف ہوئے جسم دے کسے عضو دے اندر درد تے تکلیف ہوئے پورا جسم بے قرار ہو جاندا. جسم دے سارے اعضاء ساری رات بندہ جاگدا رہندا ہے نہیں سمجھا پورا وجود بے چین تے بے قرار آندا ہے. کیوں ایک عضو دے اندر تکلیف ہے پورا جسم تکلیف زدہ ہو جاندا ہے بخار زدہ ہو جاندا ہے درد زدہ ہو جاندا ہے ایک عضو دی وجہ تو. نبی نے فرمایا جتنے دنیا دے عالم اسلام دے مومن مسلمان ہیں انہاں دی مثال ایک جسم دی مثال ہے. جویں ایک عضو جسم دا او بیمار ہوئے پورا جسم بیمار ہوندا ہے اسی طرح ایک مسلمان نو تکلیف ہوئے تمام مسلمان پریشان ہو جائے. لیکن شرط ہے جو ہمیں سچے پکے مسلمان ہمیں صحیح معنی وچ مسلمان تو مسلمان دوجے مسلمان دی تکلیف برداشت نہیں کر سکتا. جتنا کریندا ہے جتنی سخت ہوندی ہے جتنی اس دی طاقت ہوندی ہے جتنا کچھ کر سکتا ہے اس دی تکلیف نو دور کرن دی کوشش کریندا ہے. تے اج دنیا دے اندر فلسطین دے مسلمان بڑی تکلیف ہے. تکلیف نہیں بہت بڑے عذاب دے اندر دنیاوی جڑا کہ ظالم حکمرانوں دی طرفوں اور ظالم بادشاہیاں دی طرفوں انہوں دے تے مسلط کیتا گیا ہے اس دے اندر مبتلا ہیں. مگر اساں تمام مسلمان عالم اسلام او بڑے پرسکون طریقے نال انہوں دے تماشے پہلے دور دے وچ تو پتہ نہیں ہوندا جو کتھے کیا کچھ ہوندا پیا. اج تو ایک ایک پل دی خبر آندی پئی
ویڈیو آندیاں پئیاں انہاں دیاں ساریاں آبادیاں بالکل ملیا میٹ کر کے رکھ دیتیاں گئے ہیں، پورے دا پورا شہر ہزاراں دی تعداد جس دے اندر آبادی، ایک مکان بھی سالم نہیں نظر آتا، ایک مکان بھی سالم، تمام دی تمام آبادی تباہ تے برباد ہو گئی۔ جلے مکان تباہ ہو گئے، چھتاں ختم ہو گئیاں، آبادیاں، پھر اس دے وچ انسان بچے ہوئے، عورتاں بچی ہو سن، بچے بچے ہو سن، ہزاراں دی تعداد دے اندر معصوم بچے ذبح ہو گئے، شہید کر دیتے گئے، مگر ساڈے دل تاں خون دے آنسو رو گئے۔ تکلیف تے پریشانی ہر مسلمان دے دل وچ ضرور موجود ہے، لیکن اساں صرف اپنا درد ظاہر کر سکتے ہیں، اپنی پریشانی ظاہر کر سکتے ہیں، اللہ دے سامنے دعائیں کر سکتے ہیں، یا اللہ انہاں مظلوم مسلماناں دی مدد فرما، یا اللہ فلسطینیاں دی مدد فرما، یا اللہ انہاں دے اُتے ظلم کرنے والے ظالماں نو تباہ تے برباد کر، یا اللہ اسرائیلیاں نو تباہ تے برباد کر، یا اللہ انہاں دے اُتے کوئی ایسا وبا نازل فرما، انہاں دے اُتے ایسا عذاب نازل فرما، یا اللہ پوری دنیا نو انہاں دے واسطے یا اللہ تماشا بنا انہاں نو، تاکہ دنیا ویکھے جو جڑا ظالم ہوندا ہے اللہ ظالم دا اے عبرتناک حال کر۔ اس واسطے اساں دعا کر سکتے ہیں، انہاں دے حق وچ آواز اٹھا سکتے ہیں، اپنے ممبر دے اتے، اپنے سٹیج اتے، مسجداں دے اندر، بازاراں دے اندر، گلیاں کوچاں دے اندر، شہراں دے اندر، آبادیاں دے اندر انہاں دے حق وچ آواز اٹھا سکتے ہیں، ظالماں دے خلاف اللہ دے سامنے اپیل پیش کر سکتے ہیں، مگر اے اصل تا کم میں نا سارے بادشاہاں جنہوں اللہ طاقت دیتی ہے، جنہوں اللہ نے قوت دیتی ہے، جنہوں نے پاس اسلحہ دی طاقت ہے، حتیٰ کہ پاکستان ایسا ملک ہے جس دے پاس ایٹمی طاقت موجود ہے۔ وہ ایٹم چلاؤ نہیں یار، تساں خاص کرتے صرف دھمکی تا دے ہوتے اسرائیل، دھمکی تا دے سکتے ہیں یا نہیں، کو کھا دیتے نہیں پہ، امریکہ کھا ویسی، اسرائیل کھا ویسی پاکستان، یہ چاہیدہ ہے ساڑھے چیف آرمی سٹاف نو، ساڑھے وزیر اعظم نو جو کم از کم دھمکی دے میں نا بھائی جی اگر اسی طرح ظلم جاری رہا تو اساں برداشت کوئی نہیں کرنا، پھر اساں بھی اپنی کارروائی شروع کرنی ہے، لہذا یہ جڑے بے جرم بے قصور مسلمان مظلوم فلسطینی انہاں اتے بم برسائے جا رہے ہیں، اب برسائی جا رہی ہے، انہاں دیاں آبادیاں تباہ تو برباد کیتیاں جا رہی ہیں، انہاں دی نسل کشی کیتی جا رہی ہے، اس نو بند کیتا جائے ورنہ اساں بھی عملی طور تے کارروائی شروع کر دھمکی تو دے، مگر انہوں تو ایسا سب سو ہو گیا ہے جو کوئی انہوں دے خلاف بولن واسطے بھی بیان دے واسطے بھی تیار۔ اساں تمام اس مسجد والے یہ مطالبہ کر دیں حکمرانہ کو کہ انہوں دے خلاف اسرائیل دے خلاف آواز اٹھائی جائے، اور صرف آواز دی حد تک معاملہ نہ ہوئے بلکہ عملی کارروائی بھی کیتی جائے، تاکہ پتہ چل جائے جو اے مسلمان پوری دنیا دے ایک جان کا جسد واحد ایک جسم دی۔ اور تسا اس آواز دے نال ہو یا کوئی نہ، سارے ہاتھ بلند کرو، جو حکمرانہ نو چاہیے جو اسرائیل دے خلاف عملی طور تے کارروائی کریں اور مظلوم فلسطینی مسلمانہ دی عملی طور تے مدد شروع کیتی جاوے، اور انشاءاللہ اللہ دا وعدہ ہے، اللہ فرماندا ہے جلے تسا میدان وچ اترسو میری نصرت والے شامل حال ہے۔ اور صرف وعدے دی حد تک نہیں، اللہ نے تا اے واقعات ظاہر کر کے وکھائے، اپنی نصرت اتار کے وکھائیے، اللہ نے اپنی مدد اتار کے وکھائیے، جنگ احد ویکھو، جنگ بدر ویکھو، جنگ حنین ویکھو، غزوہ احزاب ویکھو، اللہ نے کیسی مدد کیتی ہے مسلمانہ دی، مٹھی بھر مسلمان مگر جڑے خلوص دل نال سچے جذبے نال میدان اترن، اللہ پاک نے مسلمانہ نو فتح عطا فرمائی اور کافرہ نو اللہ نے ذلیل تے رسوا۔ علامہ اقبال آتا ہے نا، فضائے بدر پیدا کر، فرشتے تیری نصرت کو اتر سکتے ہیں گردوں سے قطار اندر قطار، اب بھی ہن بھی اللہ دے وعدے سچے ہیں اور موجود ہیں مسلمانہ نال، تسا نکلو میدان دے اندر، اللہ تمہاری ضرور مدد کرے سی۔
اللہ پاک سانو عمل دی توفیق عطا فرمائے اور جہاد دا بھی جذبہ اللہ سارے دل وچ پیدا کرائے تاکہ عملی طور تے اج کل جڑے پاکستان دے نامور مفتی تقی عثمانی صاحب اور اہل مکتب بریلوی اہل مکتب دے مفتی منیب الرحمان صاحب انہوں نے ایک باقاعدہ فتویٰ جاری کر دیتا ہے کہ فلسطین دے مسلمانوں دے حق دے اندر اسرائیل دے خلاف جہاد کرنا واجب ہو چکا ہے. پورے مسلمانوں تے عالم اسلام دے مسلمانوں تے اے جہاد واجب ہے کہ اگر اس دور دے اندر انہاں حالات جہاد واجب نہیں تو کدن سی قیامت لگی تھی. اللہ تعالی عمل دی توفیق عطا ثم قال